جناب ناصر علی طیب صاحب، جناب ناصر علی طیب صاحب۔ طیب بھائی، طیب بھائی، کیا بات ہے۔ طیب، جم کے چل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ احباب ذی وقار، ناصر طیب دے ولوں محبتاں بھریا سلام۔ انج مختصر جیہی حاضری ہے، پردھان مشاعرہ سٹیج تے تشریف رکھدے نیں۔ بھائی جان، جیہڑا میں آکھنا، ایہہ بھائی جان شعر آکھ چھوڑے۔ اس اوں اگاں کہ سر کٹ کے وٹی ہوئی پینگھ دیاں لائیں ہک تے تٹنیاں ہوئیاں۔ توجہ کرو۔ توجہ کریسو۔ سائیں، سر کٹ کے وٹی ہوئی پینگھ دیاں لائیں ہک تے تٹنیاں ہوئیاں۔ سداں جٹ نہیں رہنیاں طیب، آخر مائیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ سائیں، سر کٹ کے وٹی ہوئی پینگھ دیاں لائیں ہک تے تٹنیاں ہوئیاں۔ سداں جٹ نہیں رہنیاں طیب، آخر مائیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ توجہ کریسو۔ سجو ساہیاں، ساہیاں کڈھنیاں ہوئیاں۔ سجو ساہیاں، ساہیاں کڈھنیاں ہوئیاں۔ جداں تھکنیاں ہٹنیاں ہوئیاں۔ انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ بہت مہربانی۔ مہربانی۔ بہت مہربانی۔ بہت مہربانی۔ سائیں ذرا نواز۔ قبلہ۔ جی، جی۔ نیڑے۔ جناب جٹانہ صاحب دی نذر شعر ہک ہے۔ توجہ کریسو، میں شعر دوبارہ جناب دی بارگاہ چ پیش کرینا۔ جٹانہ صاحب، بڑا معصوم بندا ہاؤں تے بندہ مار دتا ہے۔ بڑا معصوم بندا ہاؤں تے بندہ مار دتا ہے۔ خبر چوں ناں مٹا لیں پر خبر میری دے نیڑے آ۔ خبر چوں ناں مٹا لیں پر خبر میری دے نیڑے آ۔ ظلم اپنا صبر میرا اج ویکھن کان روح منگی۔ ستمگر اج ہکل آ وت قبر میری دے نیڑے۔ بہت بہت مہربانی رانا صاحب، بہت مہربانی۔ فرمان ہے جناب دوست عظام دا کہ سر کٹ کے وٹی ہوئی پینگھ دیاں لائیں ہک تے تٹنیاں ہوئیاں۔ سداں جٹ نہیں رہنیاں طیب، آخر مائیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ اور سجو ساہیاں ہی ساہیاں کڈھنیاں ہوئیاں۔ جداں تھکنیاں ہٹنیاں ہوئیاں، انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں۔ توجہ کریسو میرے، ممکن ہے شعر میں آخری کراں۔ توجہ کریسو۔ جناب ہاشمی صاحب، سارے دوستاں دی نذر، خصوصاً جناب خان نصیر خان بلوچ صاحب، کہ پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈھیاں بنیاں۔ توجہ کرو۔ جناب کلیم صاحب۔ قبلہ، بہت مہربانی۔ ملک جی، پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈھیاں بنیاں، اوداں شکلاں تیرے بھرم دیاں وت میں دیاں آڈھیاں بنیاں۔ توجہ کریسو، میں سمجھانا کہ تیتھوں پھٹ کے تیب نوں راہن دیاں مجبوریاں ڈاڈھیاں بنیاں۔ سدھراں دیاں قبراں بنیاں پر تیرے دیس توں واڈھیاں۔ بھائی کیا بات ہے بھائی، بھائی کیا بات ہے۔ جی بابا۔ شعر جناب دی بارگاہ پیش کرنا۔ جناب بھائی رفیق دی اک نذر کہ تیری اسڑ توں جس تے پی جاواں، ہک جھٹ تاں زہر اچ رہیں توں۔ اور میرے بعد وصیت میری ای، میری اجڑی تھار اچ رہیں۔ میرا پچھلا پور ٹکانا نوں، اسے اگلے پار اچ رہیں توں۔ روح کہیں ویلے وی منگ سکدا ہے، ارواح دے آر اچ رہیں۔ جی بابا۔ اچھا۔ بھائی جان دی فرمائش ہے۔ رفیق بھائی، کہ تہاڈا دیس چھڑیندیاں راہن دے بھل سنجواہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ سنجواہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ تسی ٹھیک ہو نال ثنا تہاڈے، تنگ ساہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ اور تہاڈے باغ دے پھل کرمانے ہوئے، خانقاہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ مر ونجن دے بعد ارمان تہاڈے ارواح اچ ڈھئے۔ جناب جعفری صاحب دی فرمائش ہے جی، جناب صدیقی صاحب، مہربانی۔ کہ میں لکھیاں سمجھ کے چپ رہساں، توں وی ڈر نہ پال سریر اچ۔ روح اونج وی تیب دا اختا ہا، توں وسدے دی جاگیر اچ۔ گھبری نہیں قاتل زندگی دا، ایہو لکھ مرساں تحریر اچ، جو آپے نکل کے میرے سینے چوں میرا دل ونج لگا ہے تیر۔ جی۔ جناب تنہا صاحب، میرے مرن توں بعد کہانیاں دے سرے جدن جہان نوں لدھے۔ توجہ کریسو۔ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی؟ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی؟ میں ہوونا نہیں کہیں مننا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی؟ کدی تیب دی یاد اچ رو پیوں تاں تیری ہنج دے ضان دا کے بنسی؟ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی جان دا کے؟ بہت بہت مہربانی۔ قبلہ۔ خصوصاً پردھان مشاعرہ جناب رائے محمد خان ناصر صاحب دی نذر خیر کہ چٹا چٹا جگ وچ دسے، چنتا جگ نوں لگی ہوئی ہے۔ توجہ کرے۔ چٹا چٹا جگ وچ دسے، چنتا جگ نوں لگی ہوئی ہے۔ بگ نہیں لگا کالک اتے، کالک بگ نوں لگی ہوئی ہے۔ بگ نہیں لگا کالک اتے، کالک بگ نوں لگی ہوئی ہے۔ اور رت دے عشق دا مہنا کیہڑا، پر میں اتھے ڈٹھا اے۔ اگ مڈھی نوں کائی نہیں لگی، مڈھی اگ نوں لگی ہوئی۔ قبلہ چٹا چٹا نظری آوے۔ چنتا جگ نوں لگی ہوئی اے۔ بگ نہیں لگا کالک اتے، کالک بگ نوں لگی ہوئی۔ رت دے عشق دا مہنا کیہڑا، پر میں اتھے ڈٹھا اے۔ اگ مڈھی نوں کائی نہیں لگی، مڈھی اگ نوں لگی۔ سر ننگا نہیں ہوون دتا اپنی نگھی بولی دا۔ واہ واہ۔ سر ننگا نہیں ہوون دتا اپنی نگھی بولی دا، بھاویں پوری 100 ٹاکی میری پگ نوں لگی۔ سنا بھائی، سر ننگا نہیں ہوون دتا اپنی نگھی بولی دا، بھاویں پوری 100 ٹاکی میری پگ نوں لگی ہوئی۔ میری آس تے جسم تے لیراں ہی لیراں، توجہ کریسو۔ میری آس تے، جناب قبلہ ملک صاحب، میری آس تے جسم تے لیراں ہی لیراں، تے او وی نواں نواں پردہ دار ہے۔ ایہہ گل پچھو۔ او وی نواں نواں پردہ دار ہے۔ ودا ڈرنا سالاں بعد سجن جتھے سدیا او بازار۔ اقرار نوں مڑ دستار بنا کے مسیں کیتا ہے طیب تیار ہے۔ ایہو سوچیا ونج کے ویکھ آواں کیویں لگدا سا ہار سنگار۔ جناب ہرل صاحب دی فرمائش ہے کہ جیہڑا ساہ توں وی ڈھیر پیارا ہا، اوہدی نبھ گئی عمر اپٹھ اچ۔ میری نبھ گئی ڈھٹھے ہوئے ویہڑے دی ہک طیب ڈراکلی گٹھ اچ۔ قاسم بھائی، ہن آپ نوں ویکھیاں سر پوندا اے، ارمان آئے دل کمروٹھ اچ۔ کدی باہیں اچ پورا نہ آندا، ہن بہتا ویندا اے مٹھ۔ نواں جناب جی۔ مٹھیں کڈھ کڈھ کے کھلواراں موئیں سر صدقہ جیندے ناں دا۔ مڑ توجہ کریسو جناب راج صاحب، مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئیں سر صدقہ جیندے ناں دا۔ ورتایا دکھ نہیں آ دکھ ہے، انہاں درد ودھایا ہے ہاں دا۔ ورتایا دکھ نہیں آ دکھ ہے، انہاں درد ودھایا ہے ہاں دا۔ جناب قمر زمان صاحب، جنہاں کان ٹھریندیاں تتیاں جائیں پانی جھٹیا ہے طیب چنہاں دا۔ شالا جیویں ہن نروار کریندن میرے نال نویکلی چھاں۔ بہت ذرا نال۔ سائیں، مٹھیں کڈھ کڈھ کے کھلواراں موئیں سر صدقہ جیندے ناں دا۔ ورتایا دکھ نہیں آ دکھ ہے، انہاں درد ودھایا ہے۔ اور جنہاں کان ٹھریندیاں تتیاں جائیں پانی جھٹیا ہے طیب چنہاں دا۔ شالا جیویں ہن نروار کریندن میرے نال نویکلی۔ اور جناب جٹیانہ صاحب، لکھ زان پچھاویاں ڈھل گیاں دے، دل کملے یاد چا کیتن۔ لکھ زان پچھاویاں ڈھل گیاں دے، دل کملے یاد چا کیتن۔ جو بختاں اچ قیدی وعدیاں دے، غربت آزاد چا کیتن۔ اور پھٹ گئے سجناں دیاں تانگھاں، ونج سنج راہ آباد چا کیتن۔ بھٹ پون پریتاں بندیاں دے، جائیں بت برباد چا کیتن۔ بہت سارا۔